جمعۃ المبارک بندے ناچیز دعا ہے حق تعالی جل شانہ ساڈے دل دماغ زبان نگاہ غلطی اور خطا تو محفوظ فرماوے، مسلمان رکھے مسلمان مارے مسلمان نالی اٹھاوے۔ اللہ تعالی جل شانہ حاسدین دے حسد تو شریر لوگاں دے شر تو سانو اپنی دائمی پناہ عطا فرماوے۔ قرآن مجید فرقان حمید دے 18ویں سپارے سورۃ المومنون دی پہلی آیت مقدسہ جناب دے سامنے تلاوت کی تھی، جس کے اندر اللہ تعالی جل شانہ نے ارشاد فرمایا قد افلح المؤمنون، بے شک ایمان والے ہی فلاح کو پہنچنے والے ہیں۔ فلاح میں نے کامیابی، مراد، منزل۔ اللہ تعالی جل شانہ فرماتا ہے بے شک مومن ہی منزل تک پہنچیں گے، مومن ہی کامیاب ہوں گے، مومن ہی فلاح پائیں گے۔ مراد نو صرف پہنچنا ہے تے ایمان والے نے پہنچنا ہے۔ اتھو پتہ چلیا کہ جیڑے بندے نے ساڈے نبی دا کلمہ نہیں پڑھیا او مومن نہیں تے او جنت بھی جا سکدا نہیں۔ بے وقوف لوگ بڑے بڑے ایویں طرح طرح دے بہانے بنا کے ویکھو جی پہلے جی فلاں نے کلمہ پڑھ لیا، فلاں جی انی خدمت کیتی، فلاں نے انی خدمت کیتی۔ خدمت نہیں ویکھی جانی کسے دی۔ جس بندے نے دین دی خدمت کرنی ہے نا، اگر وہ کافر ہے اندے کولوں کوئی نیکی ہو گئی ہے تے ان دی جزا رب نے انہوں دنیا تے ہی دے دینی ہے، اگلے جہان دا کوئی حصہ نہیں۔ اگر کافر بندے کو کوئی نیکی ہو جائے، سکھ ہے، کھتری ہے، عیسائی ہے، بظاہر جو بھی کوئی نہ کوئی نیکی کر دیتے ہیں، مسلمانہ دا راہ بنا دیتا، کوئی ایویں دا کام کر دیتا، یار مسلمانہ دا فائدہ، انہوں کوئی اگر نیکی کرے گا نا کافر تو انہوں دا اجر اللہ نے دنیا تے دے دینا ہے، اگلے جہان صرف جنت والا دروازہ مومن واسطے کھلنا اور کسے بندے واسطے۔ ایویں لوگ کہندے نے کہ نبی پاک سرکار دا جدو نکاح ہویا تے نبی پاک دے پیارے چاچے شاہ علی پاک دے والد ابو طالب نے نکاح پڑھیا، نبی پاک دا نکاح پڑھایا بی بی خدیجہ الکبریٰ نال، انہوں نے نکاح پڑھایا سی فلاں فلاں فلاں، لہذا وہ نکاح پڑھان نال مسلمان ہو ثابت ہوندے نے۔ نبی پاک دی انہوں خدمت کی تھی، خدمت کرن نال مسلمان ثابت ہوندے نے۔ او خدا دے بندے ہو، مسلمان ثابت ہون واسطے ایمان شرط ہے۔ کسے نو بھی مسلمان ثابت کرنا ہے تے اون دا کلمہ پڑھنا شرط ہے۔ کلمہ پڑھے گا تے مسلمان شمار کیتا جاوے گا، وگرنہ نہیں کیتا جاوے گا، پاویں جتنی مرضی وڈی ہستی ہو۔ دلو رام کھتری نبی پاک دی نعتاں لکھدا ہے، نعتاں لکھدا سی۔ ہن اسی آکھاں ہے تے کھتری سی، ہندو سی، اسی ہن آکھاں گے بھی انہیں تے نبی پاک دی نعتاں لکھ دتیاں، لہذا ہن عاشق ہو گیا۔ نہیں، نعتاں تے میرے نبی دیاں کافراں بھی لکھ دیتیاں۔ نعت لکھن نال، نعت پڑھن نال بندہ مومن نہیں ہوندا۔ جس طرح ہن بابا گرو نانک سکھ سی، جاہل ساڈے لوگ کئی ایویں ولاویں وچ آن کے آکھ دیندے نے یار اللہ دا ولی سی، دا پتہ ہی نہیں سی کی سی، کوئی آندے مسلمان سی، کوئی آندے سکھ سی، کافر سی، مسلمان نہیں سی۔ مسلمان ادو ہوئے گا جدو ساڈے نبی دا کلمہ مسلمانہ دے سامنے پڑھے گا۔
پتہ چلے الہ نے پڑھ لیا کلمہ پتہ نال ایک مسلمان پتہ چلے نے میرے سامنے بھی حضور دا کلمہ پڑھے مومن مسلمان ادوں ہوئے گا مسلمان وگرنہ کئی بندے ساڑھے جا کے ہوتے انہیں کرپانا چمن ڈے ہوندے نے بلے بلے جی گرو نانک سکھ سی مسلمان نہیں سی ایویں دلو رام کھتری سی نبی پاک دیا ناتاں کافراں بڑیاں بڑیاں حضور دیا ناتاں لکھیاں نے کافر اصل جنا دھوکھا دیتا ہے مسلمانوں پر انہوں نے پتہ نہیں لگنا ہم لندن دے اندر جتھے مسٹر جناح پڑھن گیا سی نا جن نے پاکستان بنایا سی مسٹر جناح پاکستان دا لیڈر نہیں مسٹر جناح اے جس یونیورسٹی پڑھن گیا سی نا اس یونیورسٹی سے سب تو پہلا نبی پاک دا نام لکھا تھلے لکھے کامیاب لوگ سب تو پہلا نبی پاک دا نام کہ محمد کامیاب ترین لوگوں میں سے ہے تھلے انہیں ایک اور کامیاب لکھے اپنا انگریز یہ بھی کامیاب تھلے ایک اور انگریز یہ بھی کامیاب 100 کامیاب آدمی کتاب بھی انہیں پھر چھاپی وہ کتاب بھی میرے کول پئی اور ویکھو گل ساڑھے مسلمان دھوکھے وچ کیویں ہوندے کہ ویکھو یار ساڑھے نبی دا نام اتے لکھی بیٹھے تیان دے پہنے محمد کامیاب ہے ٹھیک ہو گئی لیکن بھئی مانو اے تے ویکھو نالو اپنے کافر نو بھی کامیاب کہہ کے تے میرے نبی دے برابر کر رہے ہیں اور پولی دنیا انہیں ساڑھے نبی دا نام لکھے لیکن محمد بھی کامیاب ہے اے ساڑھا فلانا کافر دے تھلے نام لکھے نے 99 کافر انہیں کہا اے انہیں نال تصویرہ دیتی ہیں بھی اے بھی کامیاب نہیں جیڑا ہون کافر نو کامیاب آکھے گا مسلمان رہے گا تے پھر سونے ہو انہوں نے دھوکھا دینا سے ساڑھے نبی دا نام اپنی یونیورسٹی دے تاکہ مسلمان پھنسے تھے مسلمان اتھے آن کے پھاسے اسانو پسان واسطے انہوں نے ایویں دا کام کیتا اللہ پاک نے فرمایا ظاہر وانڈتے ہوتے ہوندی مومن دی ایمان والے جدو سب تو وڈی تے گالے کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم جدو نبی پاک سرکار نے اپنے چاچے ابو طالب نو سامنے کھلو کے سرکار نے فرمایا آخری ساہ سنو سرکار نے فرمایا چاچا کلمہ پڑھ لے میرا تے میں تیری سفارش کرانگا تیری بخشش کرانگا تینو جنت لے کے جاؤں ابو جال کون کھلوتا ہے بخاری شریف دی حدیث ہے پتہ نہیں جاہل مولوی ساڑھے بریلی کی کر گئے ہیں ٹھیٹ پیچھے بڑا بڑا کچھ بتا بدل گیا ابو جال کھولو کھلوتا ہے سرکار نے انہیں کیا بھی ابو جال آتا ہے ابو طالب نو اوئے نہ پڑھی وگرنہ نہ محمدیہ نے آکھ رہے ہیں اے موت تو ڈر دیا کلمہ پڑھ لیا مرو موت تو ڈر دیا دین اپنا چھڑ بٹھا ہے اپنا دین نہ چھڑی ابو طالب نے آکھیا اے عمر بن حشام اے عمر میں نا اپنی دین پہ جا رہے ہیں جنہیں دین پہ میں ہے سا میں محمد کلمہ نہیں پڑھیا جدو انہیں آخری بارہ لفظ بھی یہ بول دیتا تو نبی پاک نے انہوں آکھیا بھی نہیں پڑھ دے انہیں پڑھیا بھی نہ آتے پھر کیویں مسلمان بناؤں دے انہوں پھر مرے جدو تو جنازہ کیوں نہیں پڑھا ہوگا کیوں نہیں غسل دیتا گیا جو مسلمانہ کو غسل دیتا جاتا ہے چلو کوئی کہے گا بھی جنازہ اس وقت اترے نہیں سی ٹھیک ہے مولا علی نے آن کے کی فرمایا مولا علی نے فرمایا یا رسول اللہ توڑا گمراہ چاچا مار گیا بولو تے صحیح یار سکے باپ دے بارے شاہ علی یہ فرما رہے ہیں کہ توڑا گمراہ چاچا مار گیا تے آج دا کملنگ چر سبین آلہ اٹھ کے آکھے بھی ہاں بھی او نانک نال دا تے مومن کو نہیں سی بنا کہ خبردار جن نے رسول دا کلمہ نہیں پڑھیا انہوں مومن نہیں کہہ سکتے بول سبحان اللہ اوپا میں جڑا مرضی ہوئے حضرت عمر دے باپ جویں انہاں دے نہیں کلمہ پڑھیا نہیں کہاں گیا سی مومن رب جالی کونی سر پڑھ دے حضرت عمر پاک جندہ ماں پہ وہ کافر ہو گئے انہوں رب جالی پڑھنی جائے کیویں
ویچے دعا ہے رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی۔ اے اللہ میری بخشش فرما، میرے والدین دی بخشش فرما۔ صحابہ کون سن دعا پڑھے تاں کر کے نماز ایتھے پوری ہو جاندی جدو بندہ پڑھتا ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ، ایتھے جدو بندہ پہنچ گئے ان دی نماز پوری ہو جاندی۔ اگر ایتھے کوئی سلام پھیر دینا السلام علیکم ورحمۃ اللہ السلام، نماز ہوندی پوری، کوئی مولوی پیر نہیں کہہ سکتا کہ نماز علی ادھوری ہے۔ ایتھے اگر سلام پھیرتا ہے درود شریف برکت واسطے رکھے، اگے دعا رکھی برکت واسطے، اگر اس جگہ تے بندے دا وضو ٹوٹ جاندہ ہے نماز پوری ہوگی، دوبارہ پڑھن دی لوڑ کوئی نہیں۔ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد عبدہ و رسولہ، ایتھے دوستان محترم اونا لوگاں نے اسلام نو سمجھیا سی، ایسا لوگاں نے دنیا میں نہیں سمجھی، دنیا میں چلی سانو دا ہی لائی کھڑا، سانو جو مرانے خانے ورگے دا لا آ جاتے ہیں، نماز گجے ورگے سانو دا لائی کھڑوتے ہیں، نکی نکی گل سانو ایویں پریکے چ پاندے نے ڈول دلا بھی کون ہن انج کر دیں گے۔ ایک جنا جاندا ہے 5 سال سانو لٹ لٹ کے اگلا چلا جاندا، نواں 5 سال بعد آ جاندا، کہندا ہن میں تانوں اس طریقے نال لٹاں گا۔ بھولی قوم شدی پھس جاندی ہے، سادہ لوگ پھس جاندے نے غلامے وچ۔ کاش کہ انہاں دے جذبات نال کھیڈن والا کوئی نہ ہوندا، انہاں دے نال کھیڈن والا کوئی محمد بن قاسم ورگا انہاں دا سپہ سالار ہوندا، کوئی صلاح الدین ایوبی ورگا مسلماناں دا سپہ سالار ہوندا تے ویکھیاں فوجاں چڑھ دیاں۔ ہن بیلیے ساڈے سپہ سالار ہی کوئی نہیں، سپہ سالار جڑے نے او تے خود بنی گل ہے، جے آپ بندے تھلے پیا کھلوتا سپہ سالار ہی کی کرے گا؟ بولتے صحیح غیر ہو سپہ سالار تو اساں کی کرنا ہے ایسے سپہ سالار۔ دعا کر انشاءاللہ صرف ایمان نصیب ہو۔ ہن اے دور صرف اپنا ایمان بچا کے اللہ دے دشمنوں دے خلاف دل وچ نفرت رکھ کے کہ اللہ سونے تو مینوں طاقت دیویں تے میں تیرے دشمن نال لڑاں گا، اے خیال رکھ کے دنیا تو ٹر جاؤ، بس یہی ایمان والی موت ہے۔ جڑا کہ نا میں کافر نہ لڑاں گا، لڑ نہیں سکتے، لڑیے اوڈو جدو طاقت ہو، نالے لڑائی دا حکم ہمیشہ بادشاہ دیتا ہے تو پھر عوام لڑ دی، بادشاہ تو بغیر عوام لڑے گی تو ذلیل ہوئے گی، جویں تواڈے سامنے مولوی ہوئے نے۔ بادشاہ لڑائی دی اجازت دیتا ہے، بادشاہ جدو آکھے بھی آؤ لڑو اسی انہیں موڈے نال موڈا لا کے بادشاہ تیرے نال لڑاں گے، ہمیشہ جہاد دا حکم بادشاہ قائم کر دے۔ دعا کرو اللہ تعالی جل شانہ سانو سمجھ عطا فرما دے۔ حق تعالی نے ارشاد فرمایا کہ بے قد افلح المؤمنون، بے شک مراد کو پہنچنے والے ایمان والے ہی ہیں۔ اللہ اکبر، اللہ بیلیا سانو اپنے ایمان دی قدر نہیں، یہ جڑا ایمان ہے نا، ایمان اے سارے جہان دی اگر تینوں دولت دیتی جاوے نا، سارے جہان دا تینوں بادشاہ بنا دیتا جاوے تے کوئی آکھے اپنا ایمان دے دے تے پولیا ایمان نہ دیویں، اے جہان جڑا ہے سارا اگلے جہان دی ایک چٹکی برابر بھی نہیں ہے گا، اگلا جہان جڑا ہے تے پر آساں تے بھئی ایک نکی جی گل تے اپنا ایمان دیتی کھلوتے ہوتے ہیں، چھوٹی جی گل تے ایمان ضائع کر دینے ہیں۔ میرے بھائی اے جہان دھوکے دے، فراڈ دے، ایتھے ایمان نہیں لبنا، ایتھے مسلمانہ مومن دنیا تے اپنا ایمان بچا کے جاندے، شیطان راج ڈاکو دھوکے باز فراڈیے ایمان کھون والے بڑے بڑے بہانے لا کے کسے رنگ کے طریقے نال آوندے نے۔ دعا کر اللہ تعالی جل شانہ سانو اپنا ایمان بچا کے قبر وچ جان دی توفیق بخشے۔ کامیاب اس بندے نے ہونا جڑا اپنا ایمان قبر وچ لے گیا، جڑا ایتھے ضائع کر گیا بلیا او تے برباد ہو گیا دنیا دی خاطر، دنیا دی خاطر ایمان ضائع کر بیٹھا برباد ہو جائے گا۔ اللہ سونے نے انہاں لوگاں دیاں ایمان والیاں دیاں نشانیاں بیان فرمائیاں نے، توجہ ہوئے تے پیش کرنا۔ اللہ تعالی جل شانہ فرماتا قد افلح المؤمنون
الذین هم فی صلاتهم خاشعون، بے شک مراد کو پہنچے ایمان والے، بے شک فلاح کامیابی نو پہنچے ایمان والے، بے شک منزل تے پہنچ گئے ایمان والے۔ الذین هم فی صلاتهم خاشعون، جو اپنی نماز میں گڑ گڑاتے ہیں۔ کون؟ ایمان والے مراد میں پہنچ گئے۔ ایمان والے کی کر دینے؟ اپنی نماز دے اندر خشوع خضوع کر دینے، ڈر دینے، گڑ گڑا کے رو دینے، اللہ دی بارگاہ دے اندر آخ دینے، ایویں سجدہ کر دینے، مولا ہو سکتا ہے میری زندگی دا آخری سجدہ ہوئے، ہو سکتا ہے میں جو جمعہ پڑھن لگا میری آخری نماز ہوئے، میری آخری نماز ہوئے۔ اے آخری نماز سمجھ کے مومن نماز پڑھ دائے، ایک پاسے جنت رکھ دے، دوسرے پاسے دوزخ رکھ دے۔ جے تو غلطیاں کیتیاں جنت نہیں لبنی، جہنم سڑنا پڑنی، جے تو چنگے کام کرے گا تو جنت جانا پڑنی۔ تاں نماز دے اندر بندے دا دل رب والے پاسے جاندے، خشوع خضوع بندے نو اودوں لے ملیا۔ اللہ فرماندا ہے جڑے نماز دے اندر وہی لوگ مراد نو پہنچ گئے جو نماز دے اندر گڑ گڑاندے نے، جڑے نماز پڑھن لگیاں ڈردے نے، رو رو کے انہاں دیا مسلے دیا جگہ تر بتر ہو جانیاں نے۔ مسلمان بھائیا، حضرت ابو الحسن خرقانی ورگے رحمت اللہ تعالی علیہ، آپ سرکار جب نماز پڑھ دے سن، آپ دے نماز پڑھن والی جگہ بھج جاندی سی، جویں کسے پانی روڑیا ہوندا سی، چکڑ ہو جانا آپ دے اتھرواں نال، اینے اتھرو وگدے سن، آپ دا کرتا سامنے والی جگہ تو تر بتر ہو جانا، کرتا بھج جانا۔ اللہ دی بارگاہ چ انہاں لوکاں دا گڑگڑانا ہو رہے، ساڈا تو وکھاوے دی نماز۔ اللہ فرماندا ہے والذین هم عن اللغو معرضون، جڑے لوگ کامیاب نے، فلاح پان والے نے، وہ لوگ کسے بےہودہ بات دی طرف توجہ کر دے نہیں، کسے بے حیائی دی گل لے توجہ نہیں کر دے۔ جڑے لوگ ایمان والے نے، جنہ کامیاب ہونا ہے، وہ بےہودہ بات والے توجہ نہیں کر دے۔ مسلمان ویرا بے حیائی تے بےہودہ باتاں والے توجہ کرنے والے دا ایمان کمزور ہو جاندے۔ اللہ دے بندیاں، رب وحدہ لا شریک سانو انہاں چیزاں تو دور فرماوے۔ اللہ فرماندا ہے والذین هم للزکاۃ فاعلون، کر دے نے۔ کون؟ جڑے کامیاب لوگ نے، فلاح نو پہنچن والے نے، جنہ اگلے جہان جنت جانا، جنہ نو منزلاں لبنیاں نے، او تے لب لب کے رب دے حکماں تے عمل کر دے نے، اللہ دے حکماں تے بھج بھج کے عمل کر دے نے۔ ہائے افسوس اج دا مسلمان شریعت دے حکم نو پیچھے کر دے وے، اپنے حکم نو اگے کر دے وے، آکھے جی میری بدتمیزی ہوگی، اے جی میری توہین ہوگی، چلیا میری کروڑ وارا توہین ہو جائے، میں کیاں سامنے نبی دی شریعت نو رکھنا پینے۔ اے بیلیا دعا کری
ہمیشہ بندہ ادو مردا ہے جب اپنے نفس نو سامنے رکھ لیندے آندا جی بس ہونا سا تے اپنے نفس دی مننی ادو اندر آکڑا آ جانیاں نہیں ادو اندر غرور تے تکبر آ جاندا ہے جڑا بندے نو برباد کر کے رکھ دیندے او اندر بندے دے حسد آ جائے اونوں ہور کوئی برائی کرن دی لوڑ کوئی نہیں او دے جہنم جان واسطے حسد ہی کافی ہے ایک بندے دے اندر حسد آ جاندا ہے کیڑا حسد آ گیا یار میں بھی مولوی اے بھی مولوی ایس مولوی دی اتنی عزت کیوں ہے میری کیوں نہیں او بیلیا او دیاں نیکیاں برباد کرنے واسطے ایک حسد ہی کافی ہے دعا کرو چلے آؤ ایک بندے نو رب کو سواری دے دے کوئی کار دے دے حسد کرے آنکھ یار مینوں نہیں لبھی تے اینوں کیویں لب گئی اونوں حسد ہی کافی ہے برباد کرنے واسطے اج دے مسلمان کاش کو سانو سمجھ لگ جاندی عقل آ جاندی تے کون بلیا حسد دی اگ کھا جاندی اگ لکڑی نو جویں سکی لکڑی نو اگ کھا جاندی ایویں بندہ حسد کرن والا اندروں ہی سڑیا رہندا ہے رج رج کے مر جاندا ہے او برباد تے ہو جاندی مسلماناں دے پلے ککھ وی نہیں ہوندا ہمیشہ چکن والے دا پلہ بھاری رہندا ہے عاجزی کرن والے دا پلہ بھاری رہندا ہے تو اپنے رب تے ڈوری سٹ دے مسلمانہ یاد رکھ لینا اللہ فرماتا ہے بے حیائی تے برائی دیاں باتاں والے مومن توجہ نہیں کردا مومن زکات دین واسطے بھج بھج کے اگے جاندا ہے مومن زکات دین تو ڈردا نہیں زکات دین دا مہینہ شہد لوگاں نے رمضان دا اے بیلیا ہر او چیز جندے پیاں سال گزر جاوے جدو سال ہو جاوے ادو اندے تو زکات فرض ہو جاتی ایسی چیز مثلا کہ میرا 1000 روپیہ پیا ایک جگہ تے اس جگہ تے پینوں سال گزر جاوے اندے تو زکات فرض ہو گئی مسلمان بھائی پر کافر دے قانون تو صدقے جاواں ویکھ تے صحیح یار او جیڑا بندہ رمضان تو ایک مہینہ پہلے پیسے بینک وچ جمع کراوے تو کافر آپ ہی زکات کٹ لیندے نے او باقی تانوں شریعت دا کوئی کم یاد نہیں ٹھیکیدارو زکات یاد کیونکہ اندے نال بینک دا پیسہ بھیجنا ہے تاں کر کے قوم بھی سیانی ہوگی او مہینہ رمضان دا آوے تے پیسے کٹ کے باہر رکھ لیندی ہے پھر رمضان دا آوے تے پھر بینک تے رکھ لیندی ہے چلو بات یاد رکھ لینا تو اپنے رب نو راضی کرنے واسطے زکات دے اوے اللہ دے راضی کرنے واسطے زکات دے نتیویں دے بندے ویکھے نہیں جنہاں کول 4 روپیے آ جان او بینک تے پیسے جمع کران لگیا لکھا دیندے نے میں شیعہ واں تاکہ میرے تے زکات نہ لگ جائے تو بے ایمان اپنا مذہب بدل لے آئی او چل ٹکے آئے تے مذہب کی ہویا ایویں تے کنجری دا بھی مذہب نہیں ہوندا ایویں تے کنجری بھی کوٹھے نہیں بدل دی جو مسلمان دا مذہب بدل گیا ہے تھاں تھاں تے آندا جی مینوں شیعہ لکھ دیو کوئی آندا جی مینوں شیعہ لکھ دیو او حکومت پھڑن لگے مولوی نو ادھر مولوی تم یا رسول اللہ دا نعرہ ماردا سا تے مولوی آکھے میں وہابی ہاں جاؤ یا رسول اللہ دی کھیر کھا کے حرام کر چھڈی یار بھی تے میلاد کھانا لیا حرام کر چھڈی جدوں تینوں کافر بے ایمان منافق پوچھن تیرا یا رسول اللہ نال تعلق ہے آندا کوئی نہ میں تے وہابی ہاں آندا میرا یا رسول اللہ نال تعلق نہیں لا الہ پڑھن والیا پھر اوہی ہو گئی پھوکیاں یاریاں نے سارے دے کلمے زبان والے نے اللہ دا فقیر تاں گل کر گیا تیری توجہ ہوے تو سنا دے رب دا ولی آندا سی ذوق نال بولے نا سبحان اللہ سناواں اللہ دا ولی آندا سی زبانی
کلمہ اوے ہر کوئی پڑھدا پر دل دا پڑھدا جتھے کلمہ دل دا پڑھیے زبان ملے نا دل دا کلمہ یارا عارف پڑھ دے کی جانن یاری کلمہ پیر پڑھایا کلمہ مینوں پیر پڑھایا تے میں سدا سہاگا اللہ اکبر بول خیر ہوئے سبحان اللہ بخار میں نو ہے زکام لگا پہ میں کہ چلو توڑا تو ذوق تازہ کر دی توڑا تو قصور کونی تو ساتھ اٹھا دینا بھی چھوڑا ہوں کون طبیعت خراب ہے تو میری ہی توڑی تو نہیں رہے بولو نا ذوق نہ خیر ہوئے اور مسلمان ویرہ ساڑھا تے مذہب اللہ فرمانا والذین مومن دی شان والذین هم لفروجهم محافظون اللہ فرماتا جنہ منزل نو پہنچنا بھی جنہ کامیاب ہونے جنہ نے جنت جانے انہاں دی نشانی ہے نماز پڑھن لگے گڑگڑان دینے رونے نے مولا کو معافیاں منگ دینے ہر نماز نو ایویں نماز پڑھ دینے ہو سکتے میری زندگی کی آخری نماز ہوئے ڈر دینے گڑگڑان دینے والذین هم عن اللغو معرضون اسے پہلی گل لے توجہ نہیں کر دے بے حیائی کی گل لے توجہ نہیں کر دے والذین هم للزکاة فاعلون زکاة دین دا کم کر دینے زکاة دین دا کم کر دینے بلیا ہر شے دی وکری وکری زکاة زمین دی زکاة کنک دی زکاة مونجی دی زکاة مروتا دی زکاة ٹماٹر دی زکاة جو چیز زمین وچوں نکلنی ہے ان دی زکاة رب نے رکھی ہے تو اگے بھی مسئلہ سمجھایا سی پھر سمجھا دینا ہو سکتا کسی دا بیڑا پار ہو گئے تو بلیا جڑی پہلی وچوں زمین وچوں جیڑی چیز اگ پوے اوندا او اگر چیز 19 ٹماٹر نکلے نے یا 40 ٹماٹر نکلے نے میں مثال دے رہے 20 ٹماٹر نکلے نے انہاں وچوں 19 تواڈے نے 20 رب دا اگر 10 نکلے نے 10 ٹماٹر نکلے نے اندے وچوں 20 حصہ تواڈا نہیں 19 تواڈے نے 20 حصہ رب دا ہے آندا مولوی جی 20 کیویں دیواں میں کہ آدھا ٹماٹر کٹ کے دینا پینا بول تو صحیح سبحان اللہ آدھا جی کٹا کیویں میں کہ حساب لا پیسے دا اگر ٹماٹر ہے گا 5 روپے دا تے 20 ٹماٹر نے لے لیا حساب لا لے 5 روپے اللہ دے راہ تے دینے پینے آدھا مینوں آدھا جی میں مونجی ویچی میں کہ پھر آدھا مونجی نے ایک بار اوشر دیتا ہے میں کہ ٹھیک کیتا ہے آدھا مونجی میں
میری 5 लाख का 4 लाख का किला हो गया। मैं एक बार आंदे ते ज़कात दिती, मुंजी दी ज़कात भी वही साला दे रात दिता है। मैं कभी ठीक कीता, कोई किसी मौलवी से एहसान नहीं कीता, अपनी अगला जहान सीधा कीता ही। मत कोई समझे को बंदा मेरे मदरसे में उसर दे दे आखे कारी गिरफ्तार पे एहसान कीता ना, साडे ते कोई एहसान नहीं। उन्हें रब दी दिते विच ज़कात दिती है, याद रख लेना। अर्ज करना चाहना हुण इवें बीमा हिस्सा आंदा जी, मैं मुंजी वेची उनका बीमा हिस्सा दे दिता, फिर मेरे कोल 20 लाख रुपया प्या रह गया। हुण ज़कात दा टाइम आ गया, हुण उन्हां पैसे दी ज़कात देनी पैनी है। मैं कोई पैसे ने कभी मुंजी वेच के पैसे बनाए सन, हुण मैं मुंजी विचों ते ज़कात दे बैठा। हुण पैसे विचों मैं क्यों पैसे विचों भी देनी पैनी। आंदा जी एक ही गल, मैं क्या पैसे तेरे तो वाधू जो है, जेड़े पैसे अपनी जरूरत तो वाधू हो, अल्लाह फरमाता है इहदे विच गरीबां दा हिस्सा है। अगर उन्हां पैसिਆਂ ਨੂੰ 50 साल गुजर जावे, एक थां ते लिया कारोबार देने च रखिया जी, उन्हां पैसिਆਂ ਨੂੰ भावें मूंजी वाले होण भावें गंदम वाले होण, 50 उन्हां ਨੂੰ साल गुजर जावे। साल अज दी तारीख है, अज जनाब हैगी 3 तारीख या चंद दी तारीख नाल ज़कात लगनी है, अंग्रेजी नाल नहीं। चंद दी तारीख नाल, चंद दी तारीख इस्लामी तारीख दा साल पूरा हो जाए। मसलन मेरे कोल कुछ ऐसे पैसे ने, ये पै ने शाबान दे महीने में, शाबान शरीफ दे महीने में ऐसे पैसे रखे ने, रमजान च ज़कात नहीं पैनी, शवाल च नहीं, ज़कात च नहीं, जुलहज च नहीं। जो पूरा साल आना अगले साल शाबान आ गए, वो पैसे हाली होवे पै ने, उन्हां ते ज़कात देनी फर्ज हो गई है। एवे मेरे नबी दा इस्लाम यार क्या सोना इस्लाम सी। वाह वाह नबी दे यारा उमर फारूक क्या सोनिया हुकूमतां कीतियां नी, तुहाडियां शानां तो सदके जाइए। मेरे नबी ने सहाबी दरवाजा खड़कांदे सन, दरवाजा खड़कांदे सन, झोली विच ज़कात दा माल पाया है, ज़कात दा माल पाया है। ज़कात की मतलब जिसे बीबी दा सोना हैगा सी 7 तोले, 7 तोले सोना सी, उहदे विचों ज़कात पै गई बीबी नूं। अगर एक बंदे कोल 5 ऊंट ने 40 बकरियां ने, या उस बंदे कोल 40 मज्जां गावां ने, 30 मज्जां गावां ने, फिर उहदे ते बिलिया साल दे बच्चे। ये तफसील में जनाब के सामने से बयान नहीं करना चाहता, सिर्फ गुजारिश करना चाहता। जानवर दे में ज़कात लैके बुआ खड़कांदे सन, अंदरों सहाबी निकले, ये ज़कात दा माल ले ओ घर वाला आंदा सी, मैं ते आप ज़कात देण वाला वां, मैं लैण वाला नहीं। बूए खड़का के सहाबी पुछदे सन, ज़कात दा माल ले लो, ज़कात ले लो। ज़कात देण वाले लभदे सन, लैण वाला लभदा कोई नहीं। मेरे नबी दे सहाबा दा करीम दौर, उस दौर ज़कात देण वाले लभदे सन, लैण वाला कोई नहीं सी। जिंदे कोल आंदे सन बंदा माड़ा दुआ कर के उन्हां दा ते अकीदा ही सी। ओ ते इन्ना इसार करदे सन। जंगे तबूक एडी सख्त जंग हुई है, बड़ी सख्त जंग हुई है। एक खजूर ते 70 सहाबा ने गुजारा कीता है। ओ बेलिया जरा सोचते सी, मेरिया ते तेरिया सोचां उत्थे मुक जांदियां ने, जिथे नबी दे यारां दा इश्क शुरू हुंदा है, साडियां सोचां फना हो जांदियां ने।
لیا ایک کھجور صحابی منہ چ پا کے دوجے نو دے دینی ایک نے منہ چ پائی دوجے نو دتی منہ چ پا کے دوجے نو جنگے تبور صحابی سن میرے نام انہاں دا یاد نہیں انہاں دی بیٹی سی او جڑے زخمی ہوندے سن انہاں نو پانی پیاندے سن پانی پیاندے میرے نبی دا ایک یار پانی پیان واسطے گیا وے انہاں دے چاچے دا پتر سی او بالکل زیادہ زخمی ہوئے پے انہاں پانی آکھیا پانی دا لفظ بولیا دوڑ کے پیالہ لے کے انہاں دے کول پہنچے نے نال والے نے آواز ماری پانی اپنے چاچے دے پتر نو آندا پہلے اینو دے میری خیر صحابی رسول آکھنے میں دوجے نو پھڑان لگا تے تیسرے دی آواز آئی پانی او کہندا یار میری خیر اگلے نو دے میں جدو اگلے کھول گیا ہوا تو اگلے نے ہوکا کھچیا آخری سانس کہندا چھتی کرے نو پانی دے میں جدو اگلے نو پانی پیان واسطے پہنچیا اودی روح پرواز کر گئی میں واپس آیا دوسرے دی پرواز کر گئی تیسرے کول آیا اودی کر گئی اپنے چاچے دے پتر کول آیا کل کوئی پانی پی لے اودی میرے پرواز کر گئی آخری ویلا ہوئے میرے نبی دے یاراں دا انج سارے قربانیاں کر دے سن قربانیاں کر دے سن قربانیاں کر دے سن جنہاں دے سینے وچ دین دا جذبہ سی او دین نو افضل سمجھدے سن اپنی ذات تے برادری نو افضل نہیں سمجھدے تے سانو تے اج دین آ جاوے کو تھوڑا جہا اساں بلیا اج آکڑ کے ٹرنے نال والے نو پتہ لگ جائے کہ یار میرے کول دین نا چلیا میرا میاں محمد بخش عارف کری فرماندے پڑھنے دا تو نہ مان کری نہ آنکھی میں پڑیا مسلمان ویرا بات یاد رکھ لینا عرض کیتی میرے نبی دے صحابی ان اشار کرنے والے سے انہاں زکات کی ایک صحابی نے کر ایک بندہ صدقے دی فری دے گیا او کہندا یار میرے نال دے جڑے ہمسائے نے اے زیادہ حقدار نے انہاں نے گھر دے دیو بچہ بھیجا جاؤ ہمسایاں دے گھر دیو تسی پکا لو نال والے ہمسائے نے آکھیا یار میرے نالوں زیادہ حقدار آنے انہاں نو ثواب تے لب گیا اپنا انہاں نو اپنا لب گیا اگلے نو مل گئی تیسرے نے آکھیا یار میرے نالوں زیادہ حقدار اے میرے ہمسائے نے او دے کول گئی او نے آکھیا میرے نالوں زیادہ حقدار میرے نال دا ہمسایا وے او سری پکا لے گا پھر ایویں کردیاں ستا گھراں وچ جدوں گئی ایک سری ستا گھراں وچ گئی واپس پھر او پہلے صحابی دے گھر آ گئی حلال نے آکھیا میرے نال زیادہ حقدار ہے جدوں پہلے دا گھر پھر واپس آئی نا تے گھر والے آکھدے نے اللہ تے بندیو اے پکا لو ساڈے نصیب وچ سی اے اپنے نصیب وچ سی تے صحیح پکانی سی جڑا سانو اجر لبنا سی پھر نال کنے
انہوں نے لب گیا بعد جو تحقیق کی پتا چلے مسائل نے پوچھا انہوں نے کیا سا نال جنوں دے دیتی جو انہوں نے کیا سا نال جنوں لگیا سا اگلیاں پھیرا لا کے پھر ساڑے کا اللہ اے سن میرے نبی دے غلام اے سار ویکھ یار انہاں دی قدر ویکھ یار قسم خدا دی انہاں لوکاں نوں وحدہ لا شریک مولا نے قسم خدا دی انہاں دے دل وی ایویں دے بنائے اللہ وحدہ لا شریک مولا فرماندا ہے اونے قرآن دے اوتے اوہی عمل کرن والے سان اساں تے بھی ایویں گلاں کرن والے اساں گلاں والے او عمل والے سان اللہ فرماندا ہے والذین هم لفروجهم حافظون اور وہ جو اپنی شرمگاہوں کی حفاظت کرتے ہیں اپنی شرمگاہوں کی حفاظت کرتے ہیں الا مگر علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین شرمگاہ دیا حفاظت کرتے ہوں مگر اپنیاں بیبیاں اور اپنیاں باندیاں تو علاوہ جیڑیاں انہوں نے بیبیاں دیتیاں نے جیڑیاں انہوں دیاں باندیاں نے انہوں تو علاوہ اپنی شرمگاہ دی حفاظت کرنی ہے نال رب نے ساری گل کھول کے دس دیتی بول کے صحیح رب سونے ہن جو حکم آیا اپنی شرمگاہ دی حفاظت کرنی پتہ ہونا سی بھی شرمگاہ کے استعمال ہی نہیں کرنی اللہ فرمایا اپنی بیوی تے استعمال کرنی ہے تہاڈی بیوی باندھی ہوے تسی کافراں نال لڑائی کرو سنو اے مسلمانو کافراں نال لڑائی کرو لڑائی کر کے جڑے انہاں دے بندے قید کر لیو انہاں دیاں بیبیاں قید کر لیو اور جاؤ بے ایماناں دے چشتی ہے کافراں دیاں گڈیاں استعمال کردے نے انہاں دیاں ہے جی موٹر سائیکلاں تے انہاں دے موبائل استعمال کردے نے اے میرے رب سونے فرمایا میرے نبی دی شریعت آکھدی ہے کافراں دیاں عورتاں جنگ کر کے قید کر کے لے آؤ او بغیر نکاح دے تواڈے تے حلال نے انہاں نوں ایک غلام بنا کے رکھنا ہے انہاں دے بندے تواڈے غلام ہون گے انہاں دیاں بڑھیاں تواڈیاں نوکرانیاں ہون گیاں تا کر کے ایران جدوں فتح ہوئے شاہ فارس ایران دی بیٹی جدوں ایران فتح ہوئے حضرت عمر دے دور اندر کوئی شاہ فارس دی تھی او کنے کھاتے وچ آئی سی امام حسین دے کھاتے وچ آئی سی جدا پتر امام حسین العابدین استعمال کرتے ہیں میں کہ انی دیا تینوں پتہ کو نہیں رب سانو طاقت دے تے اساں انہاں دیاں بڈھیاں بغیر نکاح دے استعمال کرنیاں نے اے شریعت حضور دے صحابہ ایویں رہندے سن کافراں نال جنگ لڑ کے بڈھیاں انہاں دیاں لیاونیاں پھر جڑا وقت دا خلیفہ ہونا اونے او بڈھیاں ونڈنیاں وان دیتی اے تیرے کھاتے اندے کھاتے جو 2 3 4 5 5 7 10 حضرت امیر معاویہ دے دور وچ یہودیاں دی بڑیاں بڑیاں آئیاں سن کیونکہ حضرت عمر پاک دے دور وچ 22 لاکھ مربع میل تے حکومت حضرت امیر معاویہ جنہ دا نام لویے تے کافر بے ایمان سڑ جاندا ہے جنہ دے فوت ہون تے منافق کونے پکا کے ونڈدا ہے
پتہ جی حضرت امیر معاویہ سرکار دے دور منافق جڑے سن اے جڑی آپ بیلی انہاں نے جدو آپ دی وصال ہویا نا ادو تو پتہ چھتر دا بھی ڈر سی چھتر سی اسلام والا انہاں نے پھر اندر چوری نہ کونڈے پکائے اندر حلوہ پوری رات نیرے وچ تے آکھیا بھی نیرے وچ کھانا ہے تے گھر ہی کھانا لک کے کھانا باہر پتہ نہ لگے چھتر پینے پتہ نہیں لگتا یار پہلو اس گل کا پتہ نہیں لگتا بھی باہر چھتر پینے نے مسلمانوں کا بادشاہ چھتر مارے گا وہ کام ادو کا چلتا حل آ رہا ہے اپنے سنیوں میں نہیں کوئی میں پکا کے نیرے جوانے کئی شدے بھولے پھسے کئی بھولے پھسے نے کونڈا کردا کونڈا ہوئے معاویہ پاک دے دشمن دا کونڈا حضرت امیر معاویہ دے دشمن دا کونڈا ہے 65 لاکھ مربع میل تے حکومت گئی سی حضرت امیر معاویہ دے دور 35 سال نبی دا یار بادشاہ ہے 35 سال شیطان جڑا ہوتا ہے بھونکن لگ پیندا کوئی پنڈی دا کتا بھونکدا ہے حضرت امیر معاویہ دے بارے عرفان شاہ ٹینک بھونکن لگ پیا حضرت امیر معاویہ دے بارے بکواس کرنے کنے پیسے لے نہیں انہاں بے ایماناں کولو حضرت امیر معاویہ سرکار 38 سال شام دے بادشاہ رہے نے 38 سالاں وچ کنے ملک ایتے قبضہ کیتا 65 لاکھ مربع میل اے خالہ جی دا وار ہے اے عمران خانے نو آکھو بلا اپنا گرداسپور لے کے وہاں بولتے صحیح ہاں انہاں نو آکھو اپنا کشمیر لے کے وہاں لینا کی تے آپ ہی رولا رکھیا سی تاکہ دوویں اے پہلے دن انگریز نے کشمیر دا رولا رکھیا سی تانوں اس گل دا پتہ نہیں اگر کشمیر دا رولا نہ ہوندا تے فوجاں دوواں پاسیاں دیاں نے کھانا کتنے ایک وٹ لاکھ دیتی ہے کر کے اینا کو کشمیر ہے نا اینا مقبوضہ اینا آزاد اینا جموں ایک وکھرا لڑو بھئی انہیں آکھا میں کشمیر آزاد کرا دیا گا میں کرا دیا گا انہیں آکھا اسا لے لیں انڈیا لے ادھر لڑن دوئے فوجہ لڑن تھلے والے بندے نو پتہ نہیں لگے کرولا کی یہ بھی کوئی ہو سکتا ہے ایک چٹکی لگے کشمیر آزاد ہو جائے بیلیا صرف رکھے لڑائی واسطے کہ اگر کشمیر والی وچوں وٹ ختم ہو گئی تو فوج دا کام کی ہونا یہی کرو اللہ آدم پتا فوج نے کی کرنا فوج کی کر رہی انہوں فوج کشمیر کے ساتھ لڑ رہی کشمیر میں ہندوستان کے خلاف بارڈر پہ قبضہ کر کے بیٹھ بس لڑ رہی جے وہ بارڈر ہی ختم ہو گیا سرکار تو لڑنا کہ فوج کے کھائے گی مسلمان بھائیو بات یاد رکھنا انی حکومت کرنے والے حضرت امیر معاویہ سرکار کنے ملک قبضے وچ آئے تیرا سپین استنبول جڑا ہون استنبول ہے ترکی دا اے سارا اے افغانستان اے ساریاں حداں مسلمانہ دے قبضے وچ آئیاں چنڈا اسلام والا لگا اوتھوں دے جڑے قیدی ہو گئے جنگ وچ بڈیاں او بڈیاں مسلمانہ دے قبضے وچ آئیاں تے انہاں نوں نوکرانیاں بنا کے رکھیا تے بغیر نکاح دے انہاں نال صحبت شریعت نے جائز رکھی انہاں وچ جڑے بچے جمدے سن او باپ دی وراثت دے حقدار بن گئے سن جیڑا ملا تینوں آکھے نا بھی چشتی انگریزاں دی گڈیاں استعمال کر دے رکھا بے ایمان تینوں علی شریعت دا نہیں پتا اگر طاقت ملے پیسہ تو نبی بڈیاں بغیر نکاح دے استعمال کرن دی اجازت دیندی ہے نبی دی شریعت بولتے صحیح پر کی کریے تینوں اپنی شریعت ہی نہیں پتا اللہ ہن جائیے کیڑے پاسے تو سمت آنکھو مولوی صاحب بغیر نکاح دو ہاں جی بغیر نکاح دو پر ادھر بھی پہلے کرنا کی پہلے جان کا نظرانہ دینا پینا ہے سرکار تری تے رکھ کے جانا پینا کافراں نال لڑائی کرنی لڑائی کی تسی جت گئے انہاں دے جننے بندے قید ہے وہ تواڈے غلام رہن گے بڈیاں بھی تواڈیاں نوکرانیاں تے باندیاں رہن گیاں اللہ نے فرمایا اپنی شرمگاہ دی حفاظت کریا تے کردے نے کون جڑے لوگ
کامیاب تے فلاح والے نے اپنی شرمگاہ دی حفاظت کرتے ہیں مگر اپنی بیویاں تے باندیاں اپنی بیویاں جنہ نکاح ہو جائے جنہ نکاح ہو جائے تے جیڑیاں باندیاں ہو اونا نال اپنی شرمگاہ دی حفاظت اونا تو نہیں کرنی باقی کرنی جی اے ہے اسلام اے اسلام سی میرے بھائیو پر کتنے سانو ہون تے حیران تے پریشان ہو گیا میں آج صبح میں نے منڈا ویڈیو بہا رہا سی بہاولپور دے میڈیکل کالج دے بوئے گے کچرے دا ڈھیر سی کچرے دے ڈھیر دے وچوں 112 والیاں 3 دنوں دی بچی پھڑی اے تے جڑیاں پھڑیاں جاندیاں نے اوے جڑیاں نالیاں وچ تے گٹراں وچ جم کے اے سکولنا گشتیاں سٹ دیندیاں نے انہاں دا کوئی پتہ نہیں جی 112 والیاں بہاولپور میڈیکل کالج دے دروازے اگے جڑا کچرے دا ڈبا نہیں پیا ہوندا اون دے وچوں کڑی چکی ویڈیو نال بنی پیا میرے کول میرے موبائل وچ 3 دن جائے مر گئے جو کنجر آندہ کنجر بکواس کرتا ہے میں تیروں ڈاکٹر نہ بنا اے بنا لا ڈاکٹر انج بن دی انج کروا کے پھر بن جائی دی پھر تینوں بھی جنت لے کے جائے گی سدھی جنت بول خیر و سبحان اللہ اب بولتے صحیح یار میرے نال کیوں غصہ کر دے جے اگے میرے نال بتیرے بندے ناراض نہیں یار تساں تے راضی ہو کے بولو خیر و سبحان زندگی دا کی پتہ کیڑے موڑ دے نے مک جانا زندگی دا کوئی پتہ نہیں نے کیڑے موڑ تے مک جانا ہر ویلے راضی تے خوش رہیا کر مسلمان میں تانا میں میرا دل بر ہونا تو میں کی کن اس لو جیڑا شادی شدہ زنا کرے اون دی سزا کی ہے جیڑا کوارا زنا کرے اون دی سزا کی ہے سناوا ہو سکتا ہے کوئی توبہ بیلی کر جائے تے اون دی اگلا جان سدھا ہوئے تے انہوں صدقے ساڑی بھی بخشش ہو جائے او بیلی ہو جیڑا کوارا بندہ زنا کرے انہوں 100 کوڑے مارن دی اجازت دے مارے کون حاکم اسلام والا
کوارا زنا کرے اونے نال تے جیڑی شادی شدہ مرد ہوئے اللہ فرمایا شادی شدہ نو اپنی بیوی کول جان تے ملامت نہیں اپنی باندی کول جان آج کل باندیاں کوئی نہیں مطلب آج کل ہمیں نکرانی نو باندی سمجھی بیٹھے ہو اے او حکم نہیں مطا کملے بن جاؤ ہے نکرانیاں اے اوہی نہیں نا مسلمان او باندے نہیں او جڑیاں قید کر کے لے آویں جنگ لڑے کافراں نال پھر لے کے آویں ہن ادھر وے اگے پھر باندیاں وک جاندیاں سن ایویں اگاں ویچ جُتی ایویں ہو جاندا سی شرابات دے اندر بات دے نہیں رکھنا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام شادی شدہ دی سزا کی ہے جڑا شادی شدہ بندہ زنا کرے اپنی عورت کو علاوہ کسی غیر نال بلیا صحبت کر دے زنا کر دے بدکاری کر دے اوندا حکم کی ہے شرع پاک دے اندر بی بی اون کپڑے نہ اتارے جان اونوں زمین وچ اینا ٹویا کر کے اینا زمین وچ کھڑیاں کیتا جاوے پھر کول پتھراں دا ایڈے روڑے انہاں دا ٹک لایا جاوے مسلماناں دا ایک گروہ جمع ہوئے تھوڑے بندے نہ ہون گروہ ہوئے تاکہ گل پھیلے اگے تو لوکاں نوں کم ہو جان قرآن رب دا فرمان ہے میرے رب العالمین دا حکم آیا سونے انہیں نہ گڑیا گیا پتھر مارو مجمع نو حکم ہوئے پہلے شرع دا حکم بیان کیتا جاوے اے اندر دے حد لگ گئی زنا ثابت ہو گئے حد لگ گئی پتھر پڑو جی مارنے شروع کر دو اللہ فرمان دے انہوں پتھر ماری رکھے دے انہیں نک دے وج جائے آنکھ دے وج جائے سر دے وج جائے کان دے وج جائے جتھے مرضی وجے زور نال مارے آگے جیڑا پتھر مارن لگے ترس کرے گا اے ظالمان جو ہوئے گا انہوں پتھر مارن لگے رحم نہ کرے آجے انہیں شریعت بھی حق توڑی بی نے مار دیا آجے پھر بندے دی کنڈ ننگی کر دیا آجے انہیں چکا لا کے سلوار میں اتارنی انہیں بیڑ جو نہ کٹ کے پھر بندے نے پتھر مارنے شروع کر دینے انہیں پھر چھڑنا نہیں جنہ چر مرے گا اے میرے نبی دے دور تو لاؤگے اے سونے جنت الاسلام دیا حکومتاں رہیاں نے ایویں قانون چلدا آ رہا سی جنوں اج کل افغانستان وچ چلاندے نے ساری دنیا نوں دہشت گردی آکھدی بلیا اے قانون ساڈے نبی دا سی جدو سارے مجمع نے سامنے انہوں ماریا جانے بڑھی نو تے بندے نو دوبارہ کسے نے اکھ میں ٹکا کرنے انہاں کہنا بابا پتھر وجنا ہے کوئی بوٹے تے کوئی دند بھج جانے نے اکھاں نکل جانی آنے نکل جانے سر پاڑ جائے رب فرماندا ہے رحم نہ کرے دے پتھر کسے وجو ہائے ویکھ تے صحیح ہے بھولیا او خیال تے نہیں آ گیا اوئے انج مرنا ہی اونے جیڑا زنا بدکاری میں جاری رکھے گا ہاں جی خیال رکھی بھولیا کئی سو پیسے لٹا بیٹھے نہیں بولتے صحیح دکانہ کردے 20 سال ہو گئے دکان کردے مولوی پیسے کتنے اندر لٹے گئے نے زنا بول خیر ہو انشاءاللہ سیانا بن ہلے بھی وقت ہی مڑ جا موت تو پہلا توبہ کر مرن تو پہلا توبہ کر سونیا جے ایویں مر گیا تو پھر اگلا جہان سمجھی پھر جہنم
سزا پھر ملے گی. یہ آتا ہے لو جی مینوں تو یہ پتہ لگا کہ لا الہ پڑھیا نو کچھ ہونا ہی نہیں. میں آکھیا تو سانوں بھی دس کیڑی ہے تے کیڑی حدیث ہے جن وچ نبی پاک نے فرمایا وے لا الہ پڑھ لے جے زنا بھی کریا جے شراباں بھی پیا جے چوریاں بھی کریا جے بدکاریاں بھی کریا جے غیبتاں بھی کریا جے جھوٹ بھی بولیا جے ہر اپنی مرضی نال جو تہاڈا دل کرے کر دے جا جے کلمہ پڑھے بس تھون میں لے جاواں جنت. ایویں دی کوئی حدیث پاک کو لبے تے یار دسیا جے نہیں ہے ہی نہیں. تاں کر کے سکی سلطان موقل کی طرح ذوق ہوئے سنا دے. اے پیسے میرے تو نہ سٹیا کرو. او ویکھن والے بندے آندے نے مولوی نو اینے پیسے سٹ دے نے ویکھن والے ادھے تو لے جا کر پر گل نہ کریا کر بول دے صحیح. ایک بندہ آندا یار تو پیسے ہی بڑے طریقے نے یار تینوں یہ حسد والی اگ لے جانی ہے مہربانی کر وکھرا ہو کے ڈول دی میرے کانے چاخ جا کر میں تینوں ادھے دے دیا کراں گا پر برولا نہ پایا کر بول خیر ہوئی سبحان اللہ. اللہ دا ولی یاد ہے سخی سلطان کو بھی چھوڑ کر نے او فرماتے نے بے ادبا نا سار ادب دی رکھیا جے میں دس جگہ نہیں ہو گئے نہیں بول خیر ہوئے سبحان اللہ. راز راجے میرے بھائی نہیں یار دوستو اپنے پیارے پیارے لگ دے ہو. اے دوستا میں پاکستان دی جیڑی مرضی مسیح دی جمعہ پڑھان جاواں مینوں 50,000 روپیہ دین واسطے تیار ہوندے نے کہ نہیں. دسو اے تساں مینوں مسیح تو کتنی تنخواہ دیندے ہو. آیا جے 800-900,000 روپیہ 1500 روپیہ کو دے دیں دے آو کدی 800 کدی 1200 کدی 2000 یہ میں بوجھے جو پاگے کدی موٹر سائیکل دا کدی گڈی دا تیل کو آنا تے بے ایمان بندہ آندا او جڑا بندہ پیسہ سٹ رہا ہوندا نا اوندا وس نہیں چلدا اینو آن کے بسن مار دے بولتے بھئی نا ایڈا حسد نو چڑھ گیا بے ایمان اینا حسد چڑھ گئی خدا دا نہیں دین والا ویڑا آباد رہن دے بول خیر ہوئے یہ حسد کرے ہور پہ چل کے چڑھ او ظالم میں تے جڑی مرضی مسیح جا کے جمعہ پڑھا دے ایسا کہ دین دے لالچ میں بیٹھے ہیں دین دے لالچ میں لالچ ہے کہ دین والا جوڑ جڑے چلو کو دین دی گل کر لئی دیے سانو کو خدمت باہروں ڈھیر ہو جاندی ہے نام ہی لویے تو سانو کی ہو جانا سانو کی تکلیف ہونی اگر اسی نہیں ملیں او خدا دا بندہ کچھ عقل بہ کے سوچی رات نو 12 بجے تو بعد سوچی 12 بجے تک تیری عقل صحیح نہیں دی بول خیر ہو سبحان اللہ. آؤ سکی سلطان کو فرماندا جڑے مڈ کبھی نہ دیکھے